والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله محفل پاک ہوئے محفل واسطے ویچے سواب دی نیت آئی ہوئے تو پھر کہہ کے درود پاک پڑھانا پڑھے تو مزہ دے نہیں سارے مل کے محبت نال پیار نال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ کو دنیا کے میرے تے زیادہ درود پاک پڑھے گا قیامت والے دن اونا زیادہ انہوں میرا قرب حاصل ہوئے گا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے حمد ضروری ہے نعت ضروری ہے محفل وچ آقا دی گلبا ضروری ہے جویں حمد ضروری ہے سب تو پہلے حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے حضرت شیش علیہ السلام نے فرمایا بیٹا جدوں بھی حمد خدا کرنی نال نعت مصطفیٰ ضرور پڑھنی حمد خدا کرے نعت مصطفیٰ نہ پڑھے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے جے چاندے ہو جائیے خوشحال زمانے تھے ہر بندہ چاہتا ہے کہ نہیں خوشحال ہونا دسو نا ذرا کہ نہیں اسی خوشحالی پتہ کیوں سمجھنے ہم کہ یار اچھا ہوئے مکان اچھا بنیا ہوئے اے سی لگا ہوئے گڈی ہوئے کاروبار چمکیا ہوئے اسی یعنی اے خوشحالی ہے خوشحالی یہ نہیں خوشحالی یہ کہ بندے نو نماز دی توفیق مل جائے قرآن پاک پڑھن کی سعادت حاصل ہو جائے کسی محفل چ آ جائے ہون بھی کسی نو حال پوچھا جائے نا کہ سنا وہاں اللہ کا شکر ماشاءاللہ کام بڑا سونا چلیا ہے میرے منڈے کماندے نے باہر لگی ہے میں گھر پہ رہنا کوئی مسئلہ نہیں ایدا نہ خوشحالی نہیں جی یہ کامیابی ہے ہی نہیں جنوں اسی کامیابی سمجھیا تے جے کسی دے حالات ماڑے ہون نہ آمدن نہ ہوئے کوئی گھر دا گھریلو مسئلہ ہوئے پریشانیاں دا یار کوئی حال ہی نہیں جے چاندے ہو جائیے خوشحال زمانے تے جولی وچ 5 تن دی خیرات ضروری ہے جولی وچ 5 تن دی خیرات ضروری ہے جویں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے
کوئی مننے یا نہ مننے ساڈا عقیدہ ہے، کسی نو منانا ضروری نہیں، جو ساڈا عقیدہ سے وہی کرنا ہے۔ کیوں جی لوکاں دے پتہ نہیں کس طرح دے عقیدے نے، لیکن سنیا نہیں۔ کوئی مننے یا نہ مننے ساڈا عقیدہ ہے، او دا ذکر او دا چرچا، او دا ذکر او دا چرچا ہر وقت ضروری ہے، جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری۔ اے منکرو من جاؤ مختار نبی اونوں، محشر چ شفاعت لئی جدی ذات ضروری ہے، جی میں حمد ضروری ہے ایویں نعت ضروری ہے۔ اللہ رب العزت دی حمد و ثنا جڑا ساریاں حمداں ثناواں تعریفاں دے لائق ہے۔ درود و سلام دا نذرانہ نبی پاک صاحب الاولاد شب اسرا جدولہ احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات برکات تے لکھاں کروڑاں لا تعداد بے حساب ہر دم درود ہر دم سلام اللہ دی بارگاہ چ دعائے اللہ تعالیٰ اس میں اپنے پاک نو تلاوت پاک نو نعت پاک نو قبول فرمائے، اور اللہ تعالیٰ جنہاں نے کروائی ہے جڑے آئے نے جنہاں پڑھیا جنہاں سنیا اللہ تعالیٰ سب دا بیڑا پار فرمائے، اور اللہ تعالیٰ اس چیز نو ساڈے واسطے ذریعہ بخشش و نجات بنائے۔ میرے دوستو بھائیوں، میں ظہر تو بعد مسجد وچ فضائل حضرت امام علی مقام رضی اللہ تعالیٰ دے موضوع تے بیان کیتا۔ میرا دل کر دے ہن تانوں نا یہ فلسفہ ہے جیڑا نا کربو بلا اے سمجھاواں یہ اصل ہے کی سی ہویا کی مسئلہ کی توجہ دے نال سنیا جی۔ 61 ہجری دے وچ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا انتقال ہو گیا، انہاں دی جگہ تے انہاں دا بیٹا یزید بیٹھ گیا۔ یزید بڑا احمق تے نلائق تے بد وقت تے گناہگار تے سیاہکار کہلواندا مسلمان سی۔ او جدوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دا انتقال ہویا تے انہاں دی جگہ تے وہ بن گیا۔ انہیں آکھیا کہ ہر جگہ تو نہ جا کے میرے واسطے بیعت لگو۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ مدینے پاک دے اندر بڑی نیکیاں والی تے بڑی اعلیٰ زندگی گزاری۔ تانوں پتہ انہاں دی زندگی دے اندر کوئی شک ہے؟ بولو تے صحیح۔ انہوں نے بڑی سونی زندگی گزاری۔ ابتدا دے وچ ہی جنہاں نوں سیدہ فاطمہ جیسی ماں ملی ہوئے تے محمد عربی جیسے نانا جی ملے ہون تے مولا مشکل کشا جیسے باپ ملے ہون، انہاں دی کمی انہاں دی کوئی جڑی یہ تربیت وچ کمی رہ سکتی؟ بولو تے صحیح، کوئی کمی نہیں رہ سکتی۔ انہاں ساری زندگی قرآن سنے، حدیث سنی، مسجد ویکھی، گھر گئے نے تے والدہ کو قرآن سنیا، مسجد وچ آئے نے تے اپنے نانا جان کو قرآن سنیا، جے باہر چلے گئے نے تے مولا کائنات کو قرآن سنیا، انہاں قرآن تو علاوہ اور کوئی شے سنی نہیں۔ تے جو بچہ سنے وہی کردا ہے کہ نہیں؟ بولو تے صحیح۔ جنہاں نے فلماں ویکھنیاں نے، گانے سننے نے، جنہاں دے باپا نے سچا پینے نے، پتر بھی اس طرح کر کے پیندے نے، تے جنہاں ہر جگہ تے پڑھی قرآن ہے، پھر انہاں بچیاں قرآن نہیں سی پڑھنا تے اور کی کرنا سی؟ انہاں نے بڑی سونی مدینہ شریف دی مسجد دے اندر نمازاں پڑھدے پے، مسجد نبوی وچ اوتھے رہندے نے، اوتھے ولادت ہوئی ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی۔ ایتھوں پیغام گیا ہے شام دے وچوں، دمشق دے وچوں یزید نے بھیجیا ہے، تے جڑا مدینے دا گورنر سی او دا نام سی ولید بن عقبہ، او دے نال ایک بڑا بدبخت بندہ سی جدا نام سی مروان بن حاتم۔ ایک بہت نام مراد آدمی سی تے اہل بیت طہار دا ایک بڑا بڑا دشمن سی۔ پیغام پہنچیا کہ ہر خاص و عام کو میرے واسطے بیعت لگو، خصوصاً سب تو پہلو حضرت حسین بن علی کو، حضرت عبداللہ بن عمر کو، حضرت عبداللہ بن زبیر کو، جڑے خاص نے انہاں کو خاص طور تے بیعت لو، جے مان دے نے تے ٹھیک ہے، ورنہ اوتھے ہی انہاں نوں شہید کر دیو۔ استغفراللہ۔ اے خط کنے گلیا یزید نے، کتھے؟ مدینہ پاک۔ ولید جیڑا گورنر ہے انہیں ویکھیا پڑھیا خط، سب تو پہلو حضرت امام علی مقام
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے پیغام بھیجا کہ آ کے گورنر ہاؤس سے میری گل سنیا جی. ہوں دیکھا جی کس طرح لوگ آتے نہیں جی آجے واسطے گئے نے اقتدار واسطے گئے نے فلانی چیز واسطے گئے نے جنہیں بکواس کرنی انہیں تو کرنی ہے لیکن تسی یہ نہ سن کے تے فیصلہ کسا کرنا ہے کہ یار ایڈی کوئی سیاسی ہوں میں دسو تسا مینوں بلایا اتنے تقریر واسطے بیان واسطے میں لے کے بچے آ جا اپنے نال چلو میں نہ اتنے جانے یار نالے اپنے بھن بھراواں نوں مل آواں گے نالے بیان کر آواں گے تے اوندیاں نوں تسا کوئی ہور انتظام کیتا ہوے دسو زیادتی ہوئی ہے کہ نہیں مینوں کدے واسطے بلایا اور مینوں دسو اج تے کسی نوں پروٹوکول نہ دئیے وہ آندا یار تسا میرا استقبال ہی نہیں کیتا تسا مینوں پوچھیا ہی نہیں تسا کوئی گل ہی نہیں کیتی کچھ آکھیا بھی نہ لیکن انہوں نے تے بلایا تے بلا کے سارے بچے نوں شہید کر دیتا تے صرف بچیاں نوں نہیں شہید کیتا حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نوں شہید کر دیا. ولید نے بلایا حضرت امام علی مقام پتہ لگ گیا کہ گورنر ہاؤس وچوں کوئی خیر دی خبر آنی نہیں آپ نے اپنے چند ساتھیاں نوں نال لیا فرمایا تسی باہر کھلویا جے میں اندر جانا وا جے کوئی بولن دی آواز آئی تے تسی دیواراں ٹپ کے اندر آ جانا انتظار نہیں کرنا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ گورنر ہاؤس وچ گئے نے حضرت امام حسین بیٹھ گئے نے ولید بن عقبہ نال مروان بن حکم انہیں کہا سرکار میں تہاڈا بڑا ادب کرنا وا بڑا حیا کرنا وا اور سارے نوں کرنا بھی چاہیے. نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دے اپنے نواسے نال بڑا پیار کردے سن لیکن لوگوں کا تو ویسے ہی بڑا ادب کرنا چاہیے. آپ نے فرمایا پھر انہیں کہا جی ولید میں گورنر مدینے دا تے یزید حضرت امیر معاویہ رضی اللہ تعالی دی جگہ بیٹھ گیا تو انہیں بیعت واسطے آکھیا انہیں آکھیا حضرت حسین بن علی رضی اللہ تعالی کو سب تو پہلے بیعت لو. آپ نے فرمایا میں ایہو جہا بندہ وا میں لوک کے بیعت کرنی نہیں. دوسری گل ہے تسی سارے لوگوں کو بیعت لو میرا دل کیتا میں بیعت کرنی ورنہ میں نہیں کرنی. کیوں یزید دے بارے چ میرے کو جڑیاں خبراں پہنچیاں نے وہ شراب بھی پیندا ہے وہ زانی بھی ہے وہ بدبخت ہے وہ لوگوں تے ظلم کردا ہے تے میں ظالم دے ہاتھ بیعت کرنی بولو تے صحیح شرابی دے ہاتھ بیعت کرنی نہیں. لیکن میں نہ مینوں موقع دے باتاں بعد وچنے مروان بولیا نے کہ ولید جی اج اگر چلے گیا ہن موقع ہی ایتھے انہاں نوں شہید کر دے. استغفر اللہ. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے تلوار کڈی فرمایا ہے مروان اگر آئی تو آ میرا مقابلہ کر لیکن ولید نے آخیا نہیں میں یہ نہیں چاہتا کہ میں کسی کی بے ادبی تے گستاخی کراں. حضرت امام علی مقام حضرت امام حسین انہیاں گلاں کر کے تے گورنر ہاؤس اٹھ کے تے گھر چلے گئے. ہن پریشان ہوئے گھر دے نوں سارے افراد نوں جمع کیتا فرمایا ہن طریقہ کار دو ہوئے یا تے اسی بیعت کر لئیے اساں کرنی نہیں جے بیعت نہ کیتی یزید دا پیغام آ گیا جے نہ منیا تے لڑائی ہوئے گی تے اسی نہیں چاہندے کہ نبی پاک دے شہر مدینہ المنورہ تے ساڈی وجہ تو خون ریزی ہوئے لڑائی ہوئے جنگ تلواراں چلن. ہن نے کہ پھر کی نہ تے بیعت کر سکنے تے نہ ایتھے رہواں گے تے لڑائی ضرور ہونی ہے. آپ نے فرمایا لہذا میرا مشورہ ہے کہ اسی مدینہ شریف چھڈ کے تے اسی مکے چلے جائیے نہیں تے اگر ایتھے ہی آپ انکار کر دو ایتھے نہیں دے ایک دو دن تو بعد مدینہ شریف دے وچ لڑائی ہو جانی سی اور ایتھے ہی اس طرح کر دینا سی یا تے شہید کر دینا سی یا پھر سارے مدینہ والے انہاں دا مقابلہ کر دے. حضرت عثمان غنی بھی شہادت قبول کر لئیے لیکن مدینہ شریف چ لڑائی ہون دی تھی بولو کہ صحیح یہ تے لوگ بڑا بڑا حیا کرتے ہیں مدینہ شریف دا. حضرت امام مالک رضی اللہ تعالیٰ نے 40 سال مدینہ شریف پہ گزارے نے کدے آپ نے مدینہ شریف کی جوں دے وچ پیشاب نہیں سی کیتا اتنا حیا کرتے سن اور کدے جُتی مبارک نہیں سن پا کے چلے اور کدے آپ گھوڑے دے سوار نہیں سن ہوئے آدمی جس جگہ تے آقا دے پیر لگے اوتھے میرا گھوڑا چلے ادب کیتا ہے کہ حضرت امام حسین جیسا کوئی ادب ہو سکتا بولو تو صحیح آپ سمجھ آئی بھی جنا. دوسرا دن ہوا پھر پیغام بھیجا آپ نے فرمایا ایک دو دن کی مہلت دیتی جائے. آپ نے فرمایا لہذا اسی انج کریے یہ لڑائی کا موقع تو پہلے اسی کتے چلے جائیے مکہ شریف چلے جائے. حضرت امام علی مقام حضرت امام حسین نے اپنے رفاقاں نال اپنے بھائیاں نال اپنے بھتیجیاں نال اپنی بہن نال
भांजियां नाल सारियां नाल मशवरा कीता, जेड़े गुलाम सन, जेड़े मुहब्बत करने वाले सन, सारियां ने प्रोग्राम बना लिया। 82 अफराद का काफिला मदीना शरीफ तो यजीद के लोगों तो तंग आके मक्के का सफर करना पाया। लोग कहते हैं जी उत्थे इकतदार वास्ते गए ने, जे ना जाते तो इत्थे लड़ाई हो जाती। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रोजा मुबारक से हाजिरी दी। हुण विलादत आप दी इत्थे होई है। आपने 55 56 साल 58 साल की उम्र मुबारक सी हजरत इमाम अली मकाम दी जब करबला का वाकया पेश आया तो आपकी शहादत हुई। हजरत इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला अन्हु आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रोजा मुबारक ते हाजिरी दी। कहंदे ने या रसूल अल्लाह या हबीब अल्लाह, रोज आउंदे सा बड़ियां बहारां लगियां सन, नाले आका जी तुहाडे रोजे दी ज़ियारत करके जांदे सा, नाले दरूद व सलाम पढ़दे सा। क्यों जी, है कि नहीं उस जगह की बहारां? अल्लाह ताला सब नूं विखाए, दिल करदा नहीं उत्थे आउण ते। क्यों जी, क्या हुंदा करदा दिल? जेड़े चाहते जान उन्हां दी कफीयत है, ते जिन्हां ने जिन्हां दी विलादत भी उत्थे होई होवे उन्हां नूं मदीना छड्डना कितना मुश्किल सी। अल्लाह दी कसम जदों गए ना ते वापस जदों वापसी आउण लगे मक्का नूं ते मेरी अखां विचों आंसू के मदीना शरीफ छड्ड के चले ते मैं ना इंज पहुंच के ना ऐसा करके ते मैं वेख्या, मैं कहा भला भी होर कोई भी हुंदा रोंदा पिया। मैं इंज बस दे विच नजर मारी, जो बच्चे सन, जो वड्डे सन, जो मर्द औरत सारे मदीना शरीफ की याद में रोन डे सन। की कफीयत होएगी जदों इन्हां खबीसां दी वजह तो मदीना शरीफ छड्डना पिया। हजरत ज़ैनब ने हाजिरी दी ते हजरत इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला ने हाजिरी पेश की ते आपने अपने ऊंट समान लिया जिन्ना कुछ ऐसी अपना घर बाहर इन्हां बदबख्तां दी वजह तो छड्ड के ते मक्के शरीफ आ गया। जिस वेले मक्का शरीफ पहुंचे मक्का वाले लोगों ने इस्तकबाल किया, हर पासे हर जगह ते पैगाम पहुंच गया। बसरे विच भी, कूफे विच भी। कूफे विच लोग सन जेड़े हजरत अली दे नाल भी मुहब्बत करने वाले सन, लेकिन उन्हें हजरत अली ने भी धोखा दिता, धोखेबाज सन। फिर उन्हें हजरत इमाम हसन रज़ी अल्लाह तआला ने बुलाया ते उन्होंने भी धोखा दिता। हुण उन्हें अर्जियां लिखनियां शुरू कर दित्तियां, खत लिखने शुरू कर दिते। इमाम अली मकाम हजरत मेरे मुआविया का इंतकाल हो गया, यजीद बैठ गया सी, यजीद नूं नहीं मानते। जेड़ा साडे कोल गवर्नर है नुमान बिन बशीर, असीं उहदे पिछे नमाज़ां भी नहीं पढ़दे, जुमा भी नहीं पढ़दे, ईद भी नहीं पढ़दे। तुसीं साडे कोल आ जाओ, असीं तुहाडी इक्तदा च नमाज पढ़ना चाहते हैं। साडा दिल करदा है मस्जिद विच बैठ के तुसीं अपने नाना जी दीयां गल्लां सुणाओ, असीं तुहाडे कोल कुरान सुणीए, नाले तुहाडी ज़ियारत करिए। असीं चाहते हैं साडी दुनिया भी बेहतर हो जाए, साडी आखिरत भी बेहतर हो जाए। बड़े दर्द बड़े ते बड़े उन्होंने खत लिख लिख के कले। हुण मैनूं दसो ते जे तुसीं ना आए फिर असीं जदीद दे हत्थे बैत करांगे, वो शराबां पींदा फिर असीं भी पीवांगे ते इहदी जिम्मेदारी तुहाडे ते होवेगी। असीं ये चाहते हैं कि असीं इस्लाम दे रंग विच रंग जाइए, तुहाडे पिछे नमाज़ां पढ़ांगे, नबी दे नवासे हो कुरान सुनांगे ते साडा ईमान जाग पवेगा, फिक्र आखिरत पैदा हो जाएगी। असीं तुहाडे ते तन मन धन हर चीज कुर्बान करांगे। तुसीं आ जाओ, साडे कोल आके नमाज़ां पढ़ाओ, सानू आके जुम्मा पढ़ाओ, असीं उहदे तो बेजार आ। 1 2 3 4 5 6 एक दिन दे विच 50 50 60 60 70 70 चिट्ठियां ते खत लेके उत्थे पहुंचन लग पिया मक्का पाक। बड़े बड़े खास बंदे, बड़े बड़े बंदियां ने सैन अंगूठे लिखा के करा के, जिवें बंदे आंदे नहीं यार साडे कोल अस्काम करा लो, उन्हें कहा असीं तुहाडे ते तुहानूं धोखा नहीं देंगे साडे दिल विच। और जदों उन्हां ने इह काम सी उन्हां दे दिल उदों वाकई साफ सन। हजरत इमाम अली मकाम हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला ने जेड़े मक्का विच लोग सन उन्होंने मशवरा किया। उन्हें कहा सरकार ना जाए जे, कूफा वाले तो झूठे जे। उन्हें हजरत अली ने की किया वेख्या नहीं जे, हजरत इमाम हसन उन्होंने की किया वेख्या नहीं जे। आपने फरमाया दसो फिर मैं की करा अल्लाह की बारगाह च, अगर आज ये खराब हो जाए कल क़यामत वाले दिन ना आखिया जी असीं हजरत इमाम अली मकाम की बारगाह दर्द की तशरीफ नहीं सन लियाए तो मैं अल्लाह की बारगाह की जवाब देंगा। हुण पर मैं किसी बंदे नूं बुलाया जाए कि वह ना जाए तो मतलब है उन्हें उस बंदे नूं सुपुर्द कर दिता। फिर यह मशवरा होया सारे ने मिल के, जेडे वड्डे वड्डे सहाबा कराम सन रिदवानुल्लाह अलैहिम अजमईन, उन्हें कहा इंज करो तुसीं किसी होर अपने इतमाद वाले बंदे नूं भेज के वेखो भला वाकई ये सच्चे ने अपनी गल च। फिर हजरत इमाम मुस्लिम रज़ी अल्लाह तआला अन्हु बड़े बावकार आदमी सन,
بڑے نیک تے حیا والے تے چچا زاد بھائی سن. آپ نے فرمایا امام مسلم جی ضرور فرمایا تسی جاؤ کوفے دے اندر جا کے مینوں سارا دسو کہ کی انہاں دے حالات نے تے جے حالات واقعی اپنی گلاں دے سچے ہوئے حالات سازگار ہوئے تسی مینوں خط لکھ دیا جی میں مکہ شریف آیا ہاں تے میں حج کر کے تے میں آ جاواں. ٹھیک ہے. حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے خط لکھیا بھئی بس تسی اپنی چٹھیاں بند کر دیو خط لکھنے بند کر دیو میں اپنے بھائی حضرت مسلم بن عقیل نو تواڈے کول بھیج رہا ہاں تسی انہاں دے مگر نمازاں پڑھو انہاں دے آ کے بیعت کرو اگر انہاں مینوں دسیا کہ حالات ٹھیک نے تے میں بھی آ جاں گا تے جے تسی انہاں نو اعتماد وچ نہ لے سکے تے پھر میں آونا. جس ویلے حضرت امام مسلم جان لگے انہوں نے دو بیٹے سن ایک دا نام سی محمد ایک دا نام سی ابراہیم. تو سبحان اللہ نام کتنے پیارے نے تے بچے کتنے سونے. حضرت امام مسلم پہنچ گئے. جس ویلے پہنچے مختار بن عبید انہیں بڑے بندیاں دے نال استقبال کیتا گھر وچ بڑا سونا کھانا پکایا استقبال کیتا بلایا گھر بلایا. راتوں رات 17,000 بندے نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ بیعت کر لئی. لوگ وعدے گئے. جس ویلے ہو گیا ماحول عام پہلے تو چھپ کے سی نا پھر لوگ ظاہر ہونے لگتا ہے کوئی ہاتھ چومے کوئی گرد گھومے کوئی کچھ پیش کرے کوئی کچھ لے کے آئے کوئی دودھ لے کے آ رہا ہے کوئی ہاتھ چوم رہا ہے آندا سرکار تسی بھی بڑے لاؤ پر ویکھیا جے جدو امام علی مقام ہون گے اسی تن من جان اگر سانو ضرورت پئی اسی اپنے بچے بھی حضرت امام علی مقام تو قربان کر دیاں گے لیکن اسی پیچھے نہیں ہٹاں گے اسی انہاں دا ساتھ دواں گے انہاں دے نال نمازاں پڑھاں گے انہاں دی ایک واسطے اسی اپنے مال جان اللہ دے راستے تے قربان کر دیاں گے. 16,000 17,000 18,000 40,000 بندے نے بیعت کر لئی تے وچوں جڑے یزید دے محتی سن انہاں لکھنا شروع کر دیتا یزید تیرے کول کوفہ گیا ہی نعمان بن بشیر اے بڑے ٹھلے جے بندے نے اے تے کوئی جاندا ہی نہیں تے 40,000 بندے نے بیعت کر لیا تے جے تو کوئی بندہ سخت نہ کلیا اے تیرے تو کوفہ گیا ہے تے جدوں کوفہ گیا تے پھر بصرہ پھر دمشق پھر شام یہ پہنچیا تیرے کول اپنا بندوبست کرنا نہیں تے تو گیا ہے. نعمان بن بشیر نے اعلان کیتا لوگوں گل سنو اے جڑا تساں حضرت امام مسلم نو بلایا چھپ چھپ کے انہاں دی بیعتاں کردے پئے ہو توجہ کرو جے یزید نے دا پتہ لگ گیا بڑکے گا یزید بڑا ظالم بندہ ہے بعد آ جائے کام نہ کرو. اینی گل کر کے خطبہ انہاں دے کے بند کر دیتا تے لوگ ہن انہاں دے پیچھے نماز نہیں پڑھدے. امام مسلم فرماندے نے میں مسجد کوفہ وچ نماز پڑھان گیا تے 20,000 بندے نے پیچھے میرے نماز پڑھی. اس دور دے اندر جڑے دھوکے باز تے فراڈیے سن اسی اہل بیت نال محبت کرنے تے مسجداں ساڈیاں بھی خالی نے بالکل ہر جگہ پر ہی ہسپتال چلے جو تے بندے نے کسی جگہ کارخانے چلے جو بندے بندے نے کسی بینک تے چلے جو تے راہ نہیں لبدا شناختی بڑھان توڑ جو تے لمیاں لمیاں لینا تے مسجد خالی. تھوڑی جی دیر ہو جائے نا محفل جانے چنگا لمبا ہویا 4-4 گھنٹے جنہیں شناختی کارڈ بنانا سویرے جا کے سویرے 4 بجے کھلوندا 5 بجے 6 بجے 8 بجے جا کے 500 بندے کی لائن لگی سارا دن کھلوتے ہیں کوئی گل نہیں. مسجد جائیے اسی پریشان ہو جانے دعا لمبی ہوگی تقریر لمبی ہوگی. اس دور کے اندر انہاں بندیاں نماز پڑھی. ہن یزید نے بصرہ دویسی ابن زیاد او دا نام سی عبید اللہ ابن زیاد یہ بڑا بدبخت بندہ ہے. یزید دے جڑے حامی بندے سن نا انہیں کہا سارے گورنراں وچوں سب تو سخت بندہ ابن زیاد ہے اگر تسی اونوں کوفہ دا گورنر بنا دیو کسی دا حیا نہیں کردا وہ بڑا ظالم ہے. یزید نے خط لکھیا ابن زیاد نوں چل اے تینوں بصرہ دے نال تینوں کوفے دا بھی گورنر بنا دیتا. اے کوفے دا نہیں سی کوفے دا نعمان بن بشیر سن انہاں تو بھیجیا انہاں کہا انہاں مسئول کر دے تے جیڑا نام مننے او دی گردن لا تے جے حضرت امام حسین تے حضرت امام مسلم ایتھے آ گئے تو انہاں نوں شہید کر دے. ایک خط لکھ کے حکومت نوں دے کے تے ابن زیاد بصرے دا سی انہیں اپنے بھرا نوں مقرر کیتا تے حجازی لباس پہن کے تے نال اپنے بندے لے کے انہیں کوفے دا سفر کیتا تے مغرب دی نماز تو بعد منہ تے کپڑا پا کے
इंज करके जेड़े पासों हजरत इमाम हुसैन ने आना सी उधरों हिजाजी लिबास पा के उधरों आया, लोग समझे हजरत इमाम हुसैन आ रहे हैं। लोग आख्या मरहबा यबना रसूल अल्लाह, आ जाओ, अल्लाह के नारे लाते होंगे ने, ये चुप करके लगा होंगे। जिस वे गवर्नर होश से पहुंचा उन्हें कहा लोगो ये हजरत इमाम हुसैन नहीं है, तुम्हारा नवा गवर्नर इब्ने ज़ियाद है। अस्तगफिरुल्लाह, इब्ने ज़ियाद गवर्नर हाउस में दाखिल होया। दाखिल होके उन्हें जितने उत्थे वड्डे वड्डे कबीले सन सारियां दे बंदियां नूं बुलाया गवर्नर हाउस बुला के, इहदे नाल 20 बंदे सन, तलवारां ते तेग उन्हां दे कोल सन। इन्हें जड़ा गवर्नर हाउस का दरवाजा बंद किया, ताला लवाया। उन्हें कहा लोगों गल सुनो, मैं तुहानूं बुला लिया इत्थे, आप दीवारां दे उत्ते चढ़ जाओ, अपने अपने कबीले के लोगों नूं आखो इमाम मुस्लिम नूं छड़ देण, ना छड़िया मैं तुहाडे बच्चे मार दियांगा, तुहानूं इत्थे कतल कर दियांगा, तुहाडियां जिहड़ियां औरतां ने उन्हां नूं लौंडियां बना लांगा, तुहाडे घर बर्बाद कर दियांगा। पिछे यजीद नूं मैं आखिया लश्कर भेजेगा, असीं तुहाडा सारा कूफा ही बर्बाद कर देना है। जे अपनियां इज्जतां, अपने बच्चे, अपनियां बीवियां, अपनियां बेटियां बचाना चाहते हो तो हजरत इमाम अली मुकाम हजरत इमाम हुसैन का साथ छड़ दियो, हजरत इमाम मुस्लिम नूं कूफे चों कर दियो जो बचना चाहते हो। अल्लाह उत्ते चढ़ के उन्हें हाथ जोड़ने अपने घरां दे शुरू किए। हजरत इमाम मुस्लिम 40,000 बंदे नूं लैके आए ते मुहासरा कर लिया गवर्नर हाउस का। हजरत इमाम मुस्लिम फरमाते ने अल्लाह की कसम जो मगरब की नमाज पढ़ाई ना ते मस्जिद भरी हुई सी, जो मैं सलाम फेरिया तो एक बंदा भी मेरे पिछे नमाज पढ़ने वाला नहीं रहा, एक बंदा भी। हजरत इमाम मुस्लिम रज़ियल्लाहु ताला फरमाते ने मैं चला गया हानी दे घर, वो मोहब्बे वाले बैसी उन्हें मैंने छुपा के रखा, हुण किसी नूं ज़ाहिर नहीं। मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु उम्मे हानी दे घर ने ते छुप के रह रहे हैं, ते जेड़े खास खास लोग ने उन्होंने पता है। मुस्लिम आख्या हजरत इमाम मुस्लिम रज़ी अल्लाह तआला अन्हु, हुण वो माहौल नहीं रहा, लोग डर गए, लोग पिछा हट गए। जेड़े आम लोग सन ते वो इको डरावे दे नाल पैर खड़का के चले गए। हुण उन्हें कहा कि हजरत इमाम मुस्लिम नूं मिलना लभना है। उन्हें बड़ी कोशिश की लेकिन पता नहीं किथे वे। एक उहदे कोल गुलाम सी, उन्होंने 3000 रुपया दिता, दिरहम दिते कि लै पता करके हजरत इमाम मुस्लिम है किथे ने। वो मस्जिद में गया, कूफे दी मस्जिद जामिया मस्जिद च नमाज पढ़न वास्ते गया। नमाज पढ़ी ते एक बंदे बड़े अहले बैत ना मोहब्बत करने वाले सन, उन्होंने बड़ी लंबी नमाज पढ़ी, लोग सारे टुर गए, वो मस्जिद च बैठे रहे। ये गुलाम जरा सी ये आया, उन्हें कहा सरकार मैं फलां जगह तो आया, मैनू पता चलिया कि अहले बैत अतार दे बड़े बुजुर्ग इत्थे तशरीफ ले आए ने, हजरत इमाम मुस्लिम ते मैं मिलना चाहना, 3000 रुपया दिरहम लैके आया हूं मैं, 3000 ते मेरा दिल करदा मैं उन्हां दी ज़ियारत करा, नाले उन्हां दी बारगाह च पेश करा। उन्हें कहा यार इन्ने बंदे ने तू किसी होर कोल पुछ लै। उन्हें कहा तुहाडे चेहरे दे असार दस दे पए ने कि तुसी अहले बैत नाल मोहब्बत करदे हो। उन्हें कहा फिर बह जा। जदों अद्धी रात हुई उस गुलाम नूं लैके ते उम्मे हानी दे घर चले गए। जिले उत्थे जाके उन्हें वेख्या ते 3 दिन ये गुलाम खिदमत करदा रहा हजरत इमाम मुस्लिम दी। 3000 दिरहम पेश किए। जो पता लग गया फलाना बंदा आउंदा, फलां इस वक्त आउंदा, इन्ने बंदियां ने आ काम ने, उन्हें सारी गल इब्ने ज़ियाद नूं जाके दस दी। इब्ने ज़ियाद ने उम्मे हानी नूं बुलाया। उन्हें कहा तू साडे खिलाफ बंदे इकट्ठे करना, उन्हें कहा जी मैनूं तो पता भी नहीं, मैंने तो इस गल का इलम ही नहीं। उन्हें आख्या गल की, उन्हें कहा जी आज जो रूमी गुलाम पेश किया ना, उन्हें फिर दस दिता। अल्लाह अकबर। हजरत इमाम मुस्लिम उम्मे हानी नूं भी उन्हें शहीद कर दिता। इमाम मुस्लिम उन्होंने घरों निकल के चले गए। फरमांदे ने इशा दी नमाज तो बाद मैं वेखिया पूरे कूफे दे बाजार बंद ने, गलियां बंद ने, जिन्ने मेहमान खाने सन बंद ने। मैं किदा दरवाजा खटखटाना वा कोई खोलदा नहीं। मैं अपने बेटे नूं काजी शुरैह दे घर, बेटियां दोवां नूं हजरत मुहम्मद नूं ते हजरत इब्राहिम नूं उन्हां दे घर फरमाया चलो इन्हां नूं ते रखो उन्हां दे घर। फरमांदे ने मैं इशा दी नमाज तो बाद फिरना वा, कोई बंदा गल सुनने वाला नहीं। जेड़े खत लिखण वाले सन अज वो बिल्कुल खत्म हो गए ने। कोई बंदा बाहर निकलने वास्ते तैयार नहीं, कोई दरवाजा खोलने वास्ते नहीं। आप फिरते पैने। एक औरत तौआ नामी बाहर बैठी है। हजरत इमाम मुस्लिम रज़ी अल्लाह तआला अन्हु दे कोल खड़े होए। उन्हें आख्या वे वीरा की गल है?
آپ نے فرمایا مینوں پیاس لگی ہے, مینوں ایک گلاس پانی دا پلا دے, ایک پیالہ پانی دا. اے بی بی نیک وقت سی اندر گئی, ایک پیالہ پانی دا لے کے آئی, آپ بیٹھ جائے, بسم اللہ شریف پڑھ کے پانی دا پیالہ پیتا, پی کے اوتھے ہی کھڑے ہوئے نے. بی بی آندی ہے ویرا جاندا کیوں نہیں, کتھوں آیا ہے؟ تے آپ دی اکھاں وچوں آنسو آ گئے. فرمایا ایتھے میرا کوئی کار نہیں, میں ایتھے آیا ہاں, میرے واسطے اج سارے مہمان خانے بند نے. میں حضرت امام حسین دا بھائی امام مسلم اے نہ بلایا سی. او بی بی آلے بیت نہ پیار کرنے والی سی, آندی شہزادے ہو, آلے بیت ہو, اللہ دے نبی دے پیارے ہو, آؤ اندر آؤ. لے کے گئی, کھانا پیش کیتا. آپ نے فرمایا میں کھانا نہیں کھانا, بے صرف پانی دی حاجت سی. وضو کر کے نماز پڑھی, رب دی بارگاہ چ دعا کرن لگتا ہے, اکھاں وچوں آنسو نے. اے بی بی دا بیٹا آیا, انہیں ویکھیا کہ اماں بار بار اس کمرے چ جاندی ہے تے پتہ نہیں کی گل ہے. انہیں کہا اماں کی گل ہے؟ انہیں کہا پتر خزانہ مل گیا ہے, حضرت امام حسین دے بھائی ایتھے آئے سن تے میں انہاں نوں اپنے گھر پناہ دتی. پتر کسے اگے نہ نہ لیں. ایدا بیٹا شرابی سی, انہیں رات مشکل کٹی. صبح صبح انہیں کی کیتا, جا کے ابن زیاد کے دربار سے دسیا کہ امام مسلم تے میرے گھر نے. انہاں 12-14 بندے کلے تلواراں دے کے انہاں گلے او پھڑ کے حضرت امام مسلم. جس ویلے حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ اے توہا نامی عورت دے گھر نے تے اے فوج حضرت امام مسلم کو گرفتار کرنے واسطے آئی ہے کہ آپ نے تلوار پھڑی تے آپ اندروں باہر آ گئے. اینی دیر میں فوج دے 12 بندے دیوار ٹپ کے اندر آ گئے. ان حضرت امام مسلم تے حملہ کر دیتا. اے 12 بندے نے تلواراں مارتے نے, کوئی تیر مارتا ہے. امام مسلم نے ایسی تلوار چلائی, 12 دے چھتے چھڑا دیتے. آخرکار انہوں نے بھجنا پیا, پھر دیواراں دے اوتے چڑھ گئے. اللہ دی قسم ویکھو, آج انہیں طاقت 12 بندے انہاں دی تاب نہ لیا سکے. ایک بندے نے بدبخت نے تلوار ماری, آپ دے ہونٹ تے وجی, آپ دے 2 دند مبارک کٹ گئے, اتلا ہونٹ کٹ گیا. آپ نے وہ سر میں تلوار ماری, دماغ تک چلی گئی, زمین تے ڈگ پیا. انہاں چھوکے لے گئے. ہن چھتاں تے چڑھ کے, دیواراں تے چڑھ کے, کوئی پتھر ماردا ہے, کوئی روڑے ماردا ہے, کوئی تیر ماردا ہے. حضرت امام مسلم گرمی نے, بھوکے پیاسے نے, آخرکار آپ نے فرمایا آؤ جے تواڈے چ ہمت ہے تے میرے سامنے آؤ, تھلے اتر کے لڑو, بزدلا طرح پتھر کیوں مار دے ہو؟ پھر انہاں کہا گل سنو, اللہ تے ایمان ہے. فرمایا سی اللہ تے ایمان رکھیا تے رب دی رضا واسطے ایتھے آیا. انہوں نے کہا اللہ دی قسم اسی تانوں امان دینے ہاں, چل کے ابن زیاد دے کول گل سنو, تہاڈا کوئی وال بھی ونگا نہیں کرے گا. قسم تے یقین ہے؟ آپ نے فرمایا ٹھیک ہے. انہاں جی کیتا, آپ نے سواری تے بٹھایا تے بہندیاں ساری آپ دی تلوار کھینچ لئی. آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون. دھوکھا, انہوں نے کہا سا دھوکھا نہیں دیتا. اللہ اکبر. لے کے گئے ابن زیاد دے دربار تے گورنر ہاؤس کے دروازے تے کھلاریا. آپ نے ایک بندے نے کہا مینوں پانی پلاؤ. انہوں نے کہا تانوں پانی نہیں ملنا. دوسرے بندے آکھیا نہیں بدبختا, اسی ایمان دیتا, لے کے آ پانی. پیالے چ پانی لے کے آیا. ایک غلام آپ نے منہ نہ لایا تے آپ دے منہ چ اتنا خون نکلیا کہ سارا پیالہ رنگین ہو گیا. 2 دند مبارک آپ پانی دے وچ ڈگدا ہے. حضرت امام مسلم نے پانی روڑ دیتا. فرمایا تے لہو والا ہے, خون والا پانی ہے. پھر لے کے آئے کہ پھر نہیں. ایک بندہ آندا تانوں اتھوں دا پانی نصیب نہیں. آپ نے فرمایا بدبختا بکواس نہ کر, اسی انشاءاللہ دنیا تے بھی پانی پیواں گے تے قیامت والے دن نانا جی کول حوض کوثر بھی پیواں گے. ہن بندے نوں اجازت ملی, ایک کھلوتے رہے. پھر اندر گئے, جا کے پوچھیا. حضرت امام مسلم نے سلام نہیں لئی ابن زیاد نال. انہوں نے کہا تسی اپنے امیر نو سلام نہیں لیندے؟ آپ نے فرمایا امیر سانو قتل کرن تے در پے ویسے میں سلام کراں گے. آپ نے فرمایا ایتھے لوگ اکٹھے رہندے سن, آ کے تساں فساد پا دیتا ہے. آپ نے فرمایا میں فساد کی پایا, تساں ظلم و زیادتی کیتی ہے. تیرے باپ نے لوگوں تے ظلم کیتا ہے, ابن زیاد کردا رہیا. ہن تو آیا تو کیتا ہے. انہیں آخیا جدو تسی مدینے جو شراب پیندے سا جو نہیں پتا. آپ نے فرمایا بدبختا جھوٹ نہ مار, اے پتہ شراب کون پیندا رہا جڑا لوکاں دا حق خون کردا اوہی شرابی ہے. اے بدبخت بڑھ گیا. انہیں حضرت امام علی مقام نو گالیاں دتیاں, حضرت علی نو گالیاں ابن زیاد نے دتیاں. آپ خاموش ہو گئے.
انہیں تو انج کرو انہوں لے جاؤ تے گورنر ہاؤس دے اوتے مینار تے چڑھا کے انہاں دا سر مبارک قلم کر دیو، تن نالوں جدا کر دیو تے انہاں دا سر بھی تے انہاں دا جسم مبارک بھی زمین تے سٹ دیو۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا میں وصیت کرنی چاہنا ہوں۔ انہوں نے کہا کون؟ ابن سعد نو بلایا۔ آپ نے فرمایا میری 3 وصیتاں نے، ایک میں فلاں بندے دا قرضہ دینا ہے 50 درہم میں اودے کو لینے انہوں واپس کر دیا جی میرے جے مالک ہون تے حضرت، دوسرا ہے حضرت امام علی مقام حضرت حسین نو کیا جے کوفہ دے حالات خراب ہو گئے نے ایتھے نہ آیا جی، پہلو آپ نے خط لکھ دیتا کہ آ جائے جی، اوتھوں حضرت امام حسین چل پے نے قادسیہ بھی نہیں پہنچے تے حضرت امام مسلم دی شہادت ہو گئی۔ انہاں بدبختاں نے جلاد نو کیا، انہیں حضرت امام مسلم دی گردن تے تلوار ماری، آپ دا سر مبارک تن نالوں جدا ہو گیا ہے۔ انا للہ و انا الیہ راجعون تکا دیتا تے حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ زمین تے ڈگے، آپ دی ہڈیاں چکنا چور ہو گئی ہیں، اور انہاں گورنر ہاؤس تے حضرت امام مسلم دی لاش مبارک نو الٹا لٹکا دیتا۔ نالے آکھیا لوگوں سنو، جڑا یزید دی بغاوت کرے گا، جڑا مخالفت کرے گا، وہ کوئی بھی ہوئے اس خاندان تو اچا کوئی نہیں، جی ایسا اینو نہیں چھٹیا کہ جی کوئی اور کرے گا تو ایسا انہوں بھی چھڑنا۔ جڑے کوئی بندے نام ہونے کا لوگو جڑا یزید دا ساتھ دوے گا میں انہوں مالا مال کر دیاں گا، جڑا انہاں دا ساتھ دوے گا میں انہاں دے بچے ذبح کر دیاں گا۔ لوگ ڈر گئے، خوف و ہراس پھیل گیا۔ لوگ آکھیا حضرت امام مسلم دے نال 2 بچے بھی آئے سن، تانوں پتہ دشمن بھی بڑے دے، انہیں آکھیا جڑا حضرت امام مسلم دے بچیاں نو پھڑ کے لے آئے گا مالا مال کر دے گا، انعام و انعام بے بہا مال دے گا، لے آؤ بچیاں نو پھڑ کے۔ قاضی سرائے دے کر بچے نے ویکھیا جے، انہاں دے بیٹے دا نام سی اسد، انہیں کہا بیٹا باب الاراکین وچوں کوفے دے حالات سخت ہو گئے نے، اسی بچیاں نو چھپا کے بھی رکھیے تے رہنا نہیں، بچے نے ایک کڑی شاید جڑی اندر چھپا کے رکھی جائے گی، آج میں ظاہر ہوئے کل ظاہر ہو جان گے تے بچیاں نو شہید کر دے گا، سانو تے سزا ملنی ہے، لیکن امام حضرت مسلم دے بچے تے بچاں انج کر بیٹا باب الاراکین تے قافلہ مدینے شریف جا رہا ہے، عشاء دی نماز تو بعد قافلے چلنا ہے، سامان لے جا، بچیاں نو لے جا کے قافلے دے نال ملایا، اے قافلہ مدینے شریف جا رہا ہے، بچے مدینہ شریف پہنچ جان گے، امن و سلامتی ہو جائے گی، اسی سرخرو ہو جائیں گے۔ انہاں دا بیٹا قاضی شرائے دا انہاں کی کیتا، انہاں دا نام اسد لے کے بچیاں نو اوتھے پہنچے تے جان قافلہ نکل چلیا۔ یہ تقدیر ہے نا، بچیاں دی وشاست دا وقت۔ یہ جو بچے نے انہوں نے آخیا بیٹا آ گرد و غبار اڑدا پیا، ہجے تھوڑی دیر اگے ہویا قافلہ، انہاں جا کے اگے پڑھاؤ کرنا ہے تے تسی نال چلے جاؤ تے تسی مل جاؤ گے قافلے دے نال تو تسی اگے چلے جاؤ۔ یہ حضرت محمد حضرت ابراہیم حضرت امام مسلم دے بچے یہ چلے گئے، ساری رات سفر کر دے رہے، چل دے رہے، چھوٹا ڈگ دے وڈا سنبھال دے، اسی طرح گلاسے دیں دے بھائی جان انہیں قافلے نو مل جانے۔ جدو سورج طلوع ہویا ویکھیا کہ کوفہ دے بازار میں رستہ بھول گئے نے، پتہ نہیں لگیا، باہر بھی نہیں جا سکے، کوفہ دے بازار تے گلیاں تے محل نظر آ رہے نے، اندرے بھائی جان لگدا رات اسی ساری رات سفر کیتا ہے لیکن اسی جا سکے نہیں، اسی دیکھ ہی رہے ہیں۔ انہی دے میں سپاہی آیا، انہیں حضرت امام مسلم دے بچیاں نو گرفتار کیتا کہ ابن زیاد کو لا گیا، ابن زیاد نے انہوں مالا مال کیتا، انہیں کہا بچیاں نو دیو جیل دے وچ، انہوں نے بند کرو تے یزید نو لکھ دیتا، حضرت امام مسلم نو شہید کر دیتا ہے تے حضرت امام مسلم دے بچے جیل وچ نے، جو تہاڈا حکم بیان دے تے تہاڈے کولوں تے شام تے بھیج دینے ہیں، جو تسی کرنا ہے جو حکم کرو۔ اسی نعمان بن بشیر نو مدعو کر دیتا تے کوفے دا ماحول ٹھنڈا کر دیتا ہے، تسی بے فکر ہو جاؤ۔ یہ گل یزید نو لکھی تے شکور نامی بندہ سی جڑا جیل دا دروگا سی، جدوں نے ویکھیا رات دا وقت ہے جس کوٹھڑی وچ بچے سن اوتھوں نور نکلدا پیا، چمکدا پیا، انہیں ویکھیا نور آ رہا ہے، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا۔ انہیں آخیا تسی کون ہو؟ انہیں کہا امام مسلم دے بچیاں، حضرت امام علی مقام حضرت امام حسین دے بھتیجے۔ انہیں دروازہ کھولیا، منہ چومیا،
पानी पिलाया, खाना खवाया, मुंह साफ करके दरवाजा खोल के जेल च बाहर कढ़ के ते जाके ते बाहर लै गया कूफे तो। फरमांदा बेटा ऐ सीधा रस्ता जांदा सी कादसिया नूं, उत्थे टुर जा जे बेटा, रात दा वक्त है, मैं तुहानूं खोल दिता, जो मैनूं होएगा मैं कबूल करांगा, लेकिन मैं मर भी जावांगा, मैं तुहाडे नाल वफा करांगा, अज तुहाडे नाल वफा करांगा, कल क़यामत वाले दिन तेरे तुहाडे नाना जी मेरी शफात करनगे ते नाल जन्नत च लैके जाणगे। देखो कई ते दुनिया दे लालच सन ना, कुत्ते जिन्हां नूं दुनिया दा लालच पिया सी, उन्हां की कीता है, उन्हां फड़ के लिआंदा है। इस शकूर नामी बंदे ने छड़ दिता है। फिर रात दा वक्त है, बच्चे सफर करते रहने, सारी रात सफर किया ते सवेरे वेख्या ते फिर ओही बाजार ते ओही गलियां, फिर नहीं जा सके। शकूर नूं बुलाया किन्ने? हुण बुलाया इब्ने ज़ियाद ने। उन्हें कहा बच्चे कित्थे ने? उन्हें कहा मैं जेल चो कढ़ के ते मैं मदीने वाले रस्ते च पा दिता सी, मैं दस्सिया सी कि फलां जगह ते मेरा भाई उन्हां कोल चले जाओ, वो अपने टिकाने चले गए। उन्हें कहा मैनूं तुहानूं मेरे कोल डर नहीं आया? उन्हें कहा डरे वो जिहड़ा रब कोल ना डरदा होवे। साडे दिल विच खौफे खुदा है, जिहड़ा रब कोल डरदा ओहदे दिल च होर किसे दा खौफ हुंदा। उन्हें कहा मैं तैनूं कतल कर देंगा। उन्हें कहा जो मर्जी कर। उन्हें कहा मिलिया की आ? उन्हें कहा मैं मदीने वाले मुस्तफा नूं, हजरत इमाम मुस्लिम नूं, हजरत अकील नूं, हजरत अली नूं राजी कीता है कि जिन्हां ने इन्हां नूं राजी कीता है उन्हां ते मेरा रब राजी हो गया है। मैनूं यकीन है कि क़यामत वाले दिन मैं अज बच्चियां नूं छड्डिया ते अल्लाह मैनूं छड्ड के जन्नत अता कर देवेगा, जहन्नम तो बचा लेगा। उन्हां आखिया नूं कोड़े मारो। इन्ने कोड़े मारे जे हजरत शकूर दी जान निकल गई। उन्हें कहा या अल्लाह मैं सच्ची तौबा करना वा ते कबूल फरमा, मेरी अहले बैत नाल मोहब्बत है। आखिरी वक्त कलमा पढ़दे हजरत शकूर इस दुनिया तो रुखसत होए। बच्चे फिर दौड़ते रहे। की टाइम होया जी? सुबह फिर हो गया ऐलान, बच्चों लभ के लैके आओ। बच्चे एक ना दरखत है ओदे विच खोखला, ओदे विच डरे ते सहमे होए। उन्होंने भी पता लग गया साडे अब्बा जी शहीद कर दिते गए ने, वाल साहब शहीद हो गए ने। बच्चे बड़े डरे ते सहमे ओदे विच ने। एक लौंडी पानी भरन वास्ते आई, उन्हें पानी दे विचों वेख्या ते बच्चे दे खूबसूरत चेहरे नजर आए। उन्हें वेख्या दरखत की खोड़ दे विच बैठे ने। बुलाया कौन हो? रो पाया तुहाडा घर कौन है? तुहाडे बाप का नाम की है? उन्हें कहा असीं यतीम हो गए हैं, साडे बाप नूं कूफे वाले शहीद कर दिता, हजरत मुस्लिम दे असीं यतीम बच्चे हां। वो बीबी बड़ी नरम दिल सी, खान नुकरानी सी, लौंडी सी किसे दी। उन्हें मुंह छुम्या, उन्हें कहा फिक्र ना करो, जिहड़ी मेरी मालकन है वो अहले बैत नाल प्यार करने वाली है, और जे उन्हां दे दुश्मन ने तो फिर उन्हां नाल प्यार करने वाले भी बड़े ने। उन्हां नूं अपने घर लै गए, ले जाके बच्चियां नूं अपनी मालकों लै गई। जाके आंदी है मैं तुहाडे वास्ते दो तोहफे लैके आई हां। उन्हें कहा कि उत्ते कपड़ा पाया सी, चादर पिछा कीती, बच्चियां नूं नाल ला के। उन्हें कहा कौन? उन्हें कहा ले बैठे तार दे, हजरत इमाम मुस्लिम दे बच्चे ने, उन्होंने शहीद कर दिता गया है। उन्हें सीने न लाया, उन्हें कहा सदके जावा आहले बैठे तार दे बच्चे। उन्हें मुंह चुमिया, सीने न ला के उन्हें कहा पुत्रो रोया जिना, मैं तुहाडी मां जैसी ते नहीं, मैं उन्हां दी कनीज ते खादमा वां, पर मैं तुहाडे नाल अपनी तुहाडी मां नाल जिन्ना प्यार करके विखावांगी। चुमिया, सीने न लाया, खाना खवाया, पिछले अंदर बिठा के आख्या शुक्र है या अल्लाह मैनूं इन्हां बच्चियां दी खिदमत दी सादत अता कीती है। नमाज पढ़ के दुआ की या अल्लाह तेरा शुक्र है ऐसिया सादतां मिलियां ने। खिदमत करके बच्चियां नूं नवा धुआ के कपड़े पा के सोहना काम करके तसल्ला नाल बच्चियां नूं सुआ दिता। अद्धी रात दा वेला होया, इस औरत दे खावंद दा नाम सी हारिस। वो दुनिया दा कुत्ता 12 बजे आया, 11-12 बजे अद्धी रात दे वेले हप्पिया खप्पिया, जुत्ती टुट्टी होए, कपड़े गंदे, बुरा हाल। उन्हें क्या की होया? उन्हें कहा मैं सारी दिहाड़ी हजरत इमाम मुस्लिम दे बच्चों नूं लभदा रहा वां। उन्हें कहा तेरा बेड़ा गर्क, लोग कोई आंदे ने हीरे जवाहरात, कोई कारोबार लाते ने, तू बच्चे नूं की करना सी? उन्हें कहा इब्ने ज़ियाद ने बड़ा इनाम रखिया है कि मैं लभदा रहा वां, मेरी सवारी घोड़ा मर गया है, लेकिन मैं पैदल कोशिश की है, बड़े लोग निकले, मेरे बच्चे मिले नहीं। उन्हें कहा तेरा खाना खराब हो जाए, तेरा बेड़ा गर्क हो जाए, तू इब्ने ज़ियाद कोल पेश करने वास्ते
انہیں کہ چھڑ دے تو اج ایک دیہڑی ایسی لگنی سی ساری عمر بہ کے کھانا سی اس حرام دے رزق نالوں بندہ بھکھا چنگا ہے جڑا کسی نے مار کے کسی نے ذلیل کر کے بندہ کما کے لے وہ تے بے برکتی بڑی ہوندی اینی گل ہوئی انہیں کہا روٹی لے کے روٹی کھا کے آ کے یہ دنیا دا کتا سو گیا حارس بدبخت جدو دیرا دا وقت ہویا بچے ستے نے تے خواب آیا خواب دے وچ نبی پاک دی زیارت ہوئی سبحان اللہ کنہاں نو بچیاں نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی زیارت ہوئی حضرت فاطمہ الزہرا دی حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت مسلم جا رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حوض کوثر دا جام لے کے کھڑے نے فرمایا مسلم جی حضور فرمایا آ گیا ہے جی میں شہادت دا جام نوش کر کے میں آ گیا ہوں حضور فرمایا پیاسا ہے اللہ حوض کوثر دا جام پی لے ہن تینوں کدے پیاس نہیں لگے گی ایک خواب بچے ویندے پینے ستیاں ہویا جلے پانی پی لیا تو میرے آقا فرمایا مسلم جی حضور فرمایا بچیاں نو ظالماں کول چھڈ آیا حضور میں نہیں چھڑ کے آیا بچے آ رہے ہیں انہاں دی بھی شہادت دا وقت قریب آ رہا ہے میرے کو یہ گل کیتی تے دوویں بچے اٹھ گئے اٹھے انہاں ویکھیا کہ سانوں بھی لگ گیا ہن کیونکہ سارا منظر وہ ویکھ لیا سی انہاں خواب دے اندر ہی کہ ابا جان جنت پہنچ گئے نے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ یہ سارا معاملہ ویکھ کے دوویں بچے ایک دوسرے نو ملے آدھے بھائی جان لگدا ساڈی شہادت دا وقت قریب ہو گیا ہے اللہ تعالیٰ سانو استقامت عطا فرمائے کہ اللہ تعالیٰ شہادت دے وچ کامیابی کرے یہ بچے دوویں گلے لگ کے رو رہے ہیں کہ رون دی آواز بلند ہوئی یہ بدبخت حارس ستا سی اینو جاگ آ گئی انہیں آخیا رات دا وقت ہے کوئی ہوئے نہ یہ حضرت امام مسلم دے بچے نہ ہو اٹھ کے نے باہر گلی وچ ویکھیا تے کوئی شے نہیں ہے پیچھے آندے آواز کتھوں آ رہی ہے کہ جڑے کمرے چوں آواز آندی سی آندا اے تے میرے گھر وچ ہی یہ بعد وقت اندر جاندا دروازہ کھولیا تے بچے مل کے رو رہے نے انہیں کہا تسی کون ہو آندے نے چچا جان اسی انہاں نوں پتہ انہاں بچیاں دے ذہن چ سی کہ بی بی ساڈی ہمدرد ہے یہ خامد بھی ساڈا ہمدردی ہوے گا پر انہوں نے پتا نہیں سی انہیں کہا امام مسلم دے یتیم بچے ہیں اس سنن دی دیر اس بدبخت نے مارنا شروع کر دیتا ماردا ہے بچے روئی جاندے نے اے ماری جاندا ہے اندا میں ساری دیر تے ساری رات کھپدا رہیا وا میں کیڑا کونا نہیں مارے تانوں لبیا ڈھونڈیا نہیں اے دی بیوی آئی انہیں کہا صائمہ اے نہ اس طرح کر اے جنتی پھول نہیں اہل بیت طہار دے اے بچے نہیں باز آ جا نہ مار لیکن اے دیتے بھوت سوار سی شیطانیت سوار سی انہیں ماریا تے ہاتھ پیر جکڑ کے بچیاں نو بن کے اس کمرے وچ رکھیا انہیں کہا صبح ہوئے گی کہ تنوں میں لے کے زندہ نہیں میں تنوں شہید کر کے ابن زیاد کو لے جاواں گا استغفر اللہ تالا لا دیتا بچے ساری رات سسکیاں پڑھدے رہے انہیں اپنی بیوی نے بھی بند دیتا انہیں کہا میں تین کدے چھڑنا نہیں خبردار جے تو انہاں میں چھڑاویں تو وہ بھی سسکیاں پڑھدی رہی صبح اٹھی اے خونی منظر جڑا استغفر اللہ حارس نے کیتا بچیاں نو بنیا انہاں دی زلفاں بن دتیاں استغفر اللہ بن کے ہاتھ پیر بن کے تے اپنی خچر تے یا کسے شہر تے سوار کر کے جویں او رکھن والی شے ہوندی انج مار دیا لے کے نہ افراط گیا آندا آؤ اوتھے جا کے کھولیا بچیاں نو مارے آندا دسو کنے پہلو مرنا حضرت ابراہیم بڑے سن حضرت محمد چھوٹے سن انہوں نے کہا پہلو مینوں شہید کریا جے میں اپنے بھائی نو شہید ہوندا نہیں ویکھ سکدا چھوٹا آندا مینوں پہلو آندا تواڈے دوواں دی میں خواہش پوری کر دینا اس بدبخت نے تھوڑا جا بھی لحاظ نہیں کیتا ایک چمک دی تلوار بڑی زہر لوٹا تلوار دوہاں بچیاں نو ماری ہے کہ حضرت محمد حضرت ابراہیم شہید ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون انہیں سر مبارک پھڑ لینے کہ جسم نہر فرات دے وچ سٹ دتے نے وہ پانی وچ بہ گئے انہیں او جڑے نے رکھے کسے توبڑے جا دے وچ اوتے کپڑا پایا تے بڑا خوش ہو کے لے جاندا پیا آندا میں ابن زیاد کو لے جاواں گا تے مینوں انعام و کرام ملے گا جا کہندا ابن زیاد انہیں کہا ہاں انہیں کہا میں تہاڈے دشمن لے کے آیا دشمناں دے سر انہیں کہا میرا کیڑا دشمن ہے
ایک ہی اتنے آئے سن حضرت امام مسلم شہید ہو گئے انہوں نے کہا انہوں نے بچیاں نو میں لے کے انہوں نے کہا بچے انہوں نے کہا انہوں نے سر انہوں نے کہا کی کیتا ہی انہوں نے کہا میں بچیاں نو شہید کر دیتا انہوں نے کہا میں تو یزید نو لکھیا ہے کہ میں بچے جیل کے رکھے نہیں تو میں تہاڈے کول کالنا وا جے یزید نے منگوا لیا تو میں کی جواب دیاں گا انہوں نے کہا تو کیوں انہوں نے شہید کیتا ابن سیاد آندا ہن دیکھو دنیا دے کتے دی کس طرح موت ہوندی ہے یہ آرا ساندا میں کہ لوگا میرے کو کھو لیا انہوں نے کہا کسی محفوظ جگہ تے رکھ کے میرے کو پیغام بھیجدا میں سپاہی کال دیندا انہیں کہا لہذا تو قتل کر دیتا ہے اور انہاں بچیاں دے بدلے تینوں قتل کیتا جائے گا جلاد نو آکھیا انہیں تلوار ماری کوڑے بھی مارے اے دا سر اے دے بد بخت جسم دے نالوں جدا کر دیتا اے جہنم وچ چلا گیا ہے امام مسلم دے بچے جنت وچ چلے جانے انا للہ و انا الیہ راجعون انہاں دی شہادت ہو گئی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آ گیا انہیں 1000 بندہ پہلو کلیا انہاں دے گھیرا پان واسطے پھر 22000 دا لشکر گیا کنا کل کنے فراس سن 82 انہاں وچ عورتاں بھی سن انہاں وچ بچے بھی سن انہاں وچ وڈیرے بھی سن انہاں وچ جوان بھی سن تے جڑے گھروں تھوڑا جہا سامان لے کے آئے سن تے ہن مینوں دسو انہاں نے کام کیتا وقت بڑا ہو گیا اے شہادت ہوگی اللہ تعالی میری اور تہاڈی اس مقدم قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین